الحمد للہ رب العالمین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین آمنت باللہ صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاۃ والسلام علیک سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا حبیب اللہ۔ اے قرآن نورانی شیشہ تے حق دا راہ وکھاوے، جو پڑھ اس نو عمل کماوے تو سدھا ہی جنت نو جاوے، تے شداں مداں زبراں زیراں تے وچ تیری شان آیاں، لوکاں خبر نہ کائی تے خاصا رمضان پائیاں۔ الحمدللہ رب العالمین، ساری تعریفاں حمداں بڑیائیاں کبریائیاں خوبیاں ثناواں اللہ دی ذات واسطے۔ اللہ تبارک تعالیٰ دی حمد و ثنا تو بعد لکھاں کروڑاں لا محدود لا تعداد درود پاک حضور علیہ الصلوۃ والسلام دی ذات اقدس تے سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم تے درود اور سلام دا نذرانہ پیش کرن تو بعد نہایت ہی واجب الاحترام بزرگوں اور اسلامی بھائیوں، تہاڈے سامنے قرآن حمید فرقان مجید او دے وچوں آیات مبارکہ تلاوت کیتی ہے۔ اللہ کریم نے فرمایا الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین، اس کتاب وچ کوئی شک نہیں، اے بے مثل تے بے مثال کتاب ہے۔ اس کتاب دی شان یا کہ حضرت انس رضی اللہ تعالیٰ فرماندے نے کہ حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ جن نے اپنے بچے نو قرآن ناظرہ پڑھایا، اللہ تبارک تعالیٰ او دے والدین دے سابقہ گناہ بخش دے گا۔ یہ ہے مقام قرآن۔ اور جن نے حفظ کروایا، اللہ تبارک تعالیٰ او دے والدین نو سونے دا تاج پہنائے گا، اور سونے دا تاج پہنا کے حافظ قرآن نو آکھا جا پڑھدا جا پڑھدا جا پڑھدا جا، جس طرح تو زمین تے دنیا تے رہ کے ٹھہر ٹھہر کے قرآن پڑھدا رہے، اسی طرح پڑھدا جا پڑھدا جا، اور جتھے قرآن ختم ہو جائے گا اتھوں تک تیری یعنی کہ ساری جنت دی ملکیت جگہ ہو جائے گی۔ اور اس قرآن چ اللہ کریم نے فرمایا کہ یہ ایسی بے مثل کتاب ہے جن دے وچ کوئی شک نہیں، جڑا اس کتاب ادب ہی کر لے گا نا، اللہ تبارک تعالیٰ ادب دے توفیل ان دی بخشش تے مغفرت فرما دے گا۔ حضرت محمود غزنوی رحمت اللہ تعالیٰ علیہ کسے دے کول مہمان گئے، تے جس دے کول مہمان گئے او دے اندر ایک تاکی سی، تے اس تاکی چ قرآن رکھیا سی، تے حضرت
محمود غزنوی رحمت اللہ تعالی نے سوچیا کہ میں قرآن نو سونا ہے تے اس واسطے میں اس قرآن نو دوسرے مکان چ رکھوا دینا، تے پھر خیال آیا کہ تو قرآن دی بے ادبی کرے گا، اگر اندہ ادب کرنا ہی تے تو باہر پہ جا، سو جا، آرام کر لے، آپ دے آرام دی خاطر قرآن دی بے ادبی نہ کر۔ تے حضرت محمود غزنوی رحمت اللہ تعالی نے قرآن نو اوتھے پیا رہن دیتا تے آپ باہر جا کے ساری رات آرام کیتا۔ تے جدوں آپ دا انتقال ہویا تے کسے رشتہ دار نے خواب چ ویکھیا، پوچھا ہے محمود تیرے نال رب نے کی معاملہ کیتا؟ آکھیا ساری نیکیاں بڑیاں کیتیاں نے، جہاد بھی کیتے نے، نمازاں بھی پڑھیاں نے، صدقات خیرات بھی کیتے نے، حجاں بھی کیتیاں نے، لیکن مینوں جنہ فائدہ قرآن دے ادب کرن دے نال ملیا ہے نا، اللہ پاک نے جنت عطا فرمائی ہے، اونا کسی ہور عمل نے نہیں کیتا۔ کیویں کہ میں مہمان گیا سا تے قرآن دا ادب کیتا کہ انہوں تاکی چ پہ رہن دیتا تے اللہ تبارک تعالی نے مینوں او دے توفیل، ادب دے توفیل جنت چ اعلیٰ مقام عطا فرما دیتا۔ اور قرآن چ کوئی شک نہیں، تے جڑا کوئی شک کرے گا او گمراہ ہو جائے گا، او اللہ دی رحمت تو دور ہو جائے گا، او ایمان والا نہیں رہے گا، کیونکہ اللہ تبارک تعالیٰ نے فرمایا کہ ایک قرآن ایسی چیز ہے کہ اندے وچ کسے بھی انبیاء دے نے، اندے چ وعدے بھی نے، اندے چ قرآن پاک چ ہر چیز دا ذکر موجود ہے، تبیان علی کلی شیء، کہ ہر چیز دا ذکر موجود ہے، لیکن قرآن وچ جھوٹ نہیں گا، ہر گل سچی تے سچی رب کائنات نے ساڈے واسطے یہ رحمت بنا کے بھیجا۔ اللہ پاک فرماندا ہے والذین یؤمنون بالغیب، کہ جس طرح قرآن نو ماندے نے ظاہری، اسی طرح رب کائنات نو بھی غیب دے وچ منو۔ تے جے قرآن نو کسے جھٹلاتا تے سمجھو انہیں رب نو جھٹلاتا، انہیں رب دے دین نو جھٹلاتا، انہیں قرآن نو جھٹلاتا، انہیں فرشتہ نو جھٹلاتا، یعنی کہ اللہ دی ہر چیز تے، نہ قیامت تے، نہ جنت تے، نہ دوزخ تے، نہ انبیاء تے، نہ رسولاں تے، نہ قرآن تے، یعنی کہ کسے تے بھی اوندا ایمان نہیں رہ گیا، کیونکہ اللہ تبارک تعالیٰ دے محبوب علیہ السلام دے کول حضرت عمر فاروق رضی اللہ عنہ راوی نے کہ حضور علیہ السلام صحابہ دے وچ موجود نے، تو صحابہ دے وچ موجود نے تے ایک گنگرالے والا آلا تے ان دے چہرے تے گرد و غبار دے اثار نمودار ہوئے، انہیں حضور علیہ السلام دے سامنے ادب دے نال بیٹھ کے عطا دی شکل چ آکھیا سونیاں ایمان کی چیز ہے۔ تو حضور علیہ السلام نے فرمایا کہ ایمان او ہے کہ اللہ تے رسولاں تے اور ان دی کتاب تے قرآن تے یعنی کہ ایمان رکھے، یہی ایمان ہے، اندے تے یقین رکھے، یہی ایمان ہے۔ تو جڑا اندے تے ایمان نہیں رکھدا، مثال دے طور تے ہن اللہ تبارک تعالیٰ فرما رہا ہے الف لام میم تنزیل القرآن، اور اللہ تبارک تعالیٰ فرما رہا ہے انا انزلناہ لیلۃ المبارک، کہ میں اس قرآن مبارک راتاں وچ گزاریا۔ اللہ تبارک تعالیٰ فرماتا لیلۃ القدر خیر من الف شہر، کہ شب قدر اس قرآن چ فرما رہا ہے شب قدر ساری راتاں نالوں بہتر ہے، اور اس طرح بہتر ہے کہ 1000 مہینیاں نالوں یہ رات بہتر ہے، یہ قرآن نے دسیا سانو۔ تے جڑا بندہ اس قرآن تے یقین نہیں رکھدا، وہ سمجھ لو کہ اینیاں راتاں تے اینے جڑے رب دے فضائل نے بیان کیتے نے قرآن چ رب نے، انہاں سارا دا انکاری ہو گیا۔ مثال طور تے کوئی بندہ کہندا ہے کہ قسم، قرآن دی قسم کو چکدا ہے، تو اللہ تبارک تعالیٰ نے خود قسماں قرآن چ اٹھائیاں نے۔ اللہ پاک فرماتا ہے والتین والزیتون والطور سین وہذا البلد الامین، کہ مینوں توں دی قسم، زبور دی قسم، انجیل دی قسم، انجیر دی قسم، کہ میں انسان لقد خلقنا الانسان فی احسن تقویم، کہ میں انسان ساری کائنات نالوں بہتر بنایا ہے اور افضل بنایا ہے اور اعلیٰ مخلوق بنایا ہے۔ پتہ لگا کہ رب نے قرآن چ قسماں کھادیاں تے قسم کھانا اس واسطے کہ بندے نو یقین آ جائے، میری مخلوق نو یقین آ جائے۔ اور رب فرماتا ہے
لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد، اے سونیا مینوں قسم اس شہر دی جس شہر وچ تو آباد ہے۔ پتہ لگا کہ اس شہر دی رب نے قسم کھادی ہے، پتہ لگا کہ اے کوئی شہر عام شہر نہیں، جس چیز دی رب قسم کھا لوے اس واسطے قسم کھادی کہ سارے لوکاں نوں، میرے محبوب دی امت نوں پتہ چل جائے کہ اے کوئی شہر عام نہیں، اے قسم اس واسطے رب کھادی کہ انہوں یقین ہو جائے۔ اور اللہ تبارک تعالیٰ اس طرح ہزاراں قرآن چی قسمیں اٹھائیاں، کدی آکھیا سونیا مینوں قسم ہے کہ اے رات جڑی بنائی ہے ساری رات عظمتاں والی رات ہے، برکتاں والی رات ہے، ان دے وچ میں قرآن اتارے، کتے فرما رہے کہ سونیا مینوں تیرے شہر دی قسم ہے، کتے فرما رہے سونیا مینوں اے تین دی قسم ہے، زیتون دی قسم ہے۔ بالفرد ایک بندہ ہے او قسم اٹھاندا ہے کسے نو یقین دوان واسطے کہ مینوں خدا دی قسم ہے یا اس قرآن دی قسم ہے میرے تے یقین کر، اگر وہ جھوٹ بھی بولدا پیا تے انہیں قرآن اٹھا لے تے انہوں یعنی کہ قسم لین والے نو یقین ہونا چاہیے کہ اے اگر قرآن اٹھا لینا نے تے پاویں جھوٹا ہے مینوں یقین کرنا پائے گا، اگر یقین نہیں کرے گا تو دا قرآن تے ایمان ہی نہیں رہ جائے گا، کیونکہ قرآن وہ اے سمجھے کہ بندہ جھوٹا ہے، گنہگار ہے، ایک قسم پہ کھاندا ہے، لیکن قرآن تا رب دا ہے نا، جے قرآن رب دے ایمان رکھنا ہے تے پھر تینوں مننا پائے گا۔ تے قرآن دی قسم اٹھانا ادو ہوندا ہے کہ جدو کسی نو یقین دلوانا ہوئے یا کسی دی عزت تے حرف آئے تے اس نو یقین دلوان واسطے یقین کران واسطے قسم جدو اٹھاندا ہے، اب پاویں وہ کنا بھی گنہگار ہے، سیاہکار ہے، بدکار ہے یا جھوٹا ہے تے تیرے اگے انہیں قسم کھا لیے، ایک قسم اگر انہیں جھوٹی کھا دی تو اوندا وبال اوندے تے، لیکن منن والے نو قسم مننی پے دی قرآن دی، تے جے نہ مننے آکھے میں قرآن نو ماندا ہی نہیں، میں تیری قسم ماندا ہی نہیں، تے پھر او بندہ بے ایمان ہے، اوندا ایمان قرآن تے نہیں، اوندا ایمان خدا تے نہیں، اوندا ایمان رسولاں تے نہیں، اوندا ایمان جنت دوزخ تے نہیں، اوندا ایمان آخرت تے نہیں، اوندا ایمان رسولاں تے نہیں، اوندا ایمان نہ نماز تے نہ حج تے نہ زکات تے کسے تے بھی ایمان، پاویں کیویں بھی کندا بھی ولی ہے، جے اگر قرآن نو ٹھکرا دیتا ہے کہ میں قسم نہیں ماندا قرآن دی تے پھر اوندا ایمان کسے گل تے بھی نہیں رہ گیا۔ اللہ تبارک تعالیٰ دی بارگاہ دعا ہے کہ اللہ تبارک تعالیٰ سانو جتھے قرآن آ جاوے اوتے سانو یقین کر لینا چاہیے تے یقین نہ کرے کیونکہ قرآن سب تو اعلیٰ چیز ہے۔ اللہ تبارک تعالیٰ دے محبوب علیہ السلام نے فرمایا توڑے وچ بہتر انسان او ہے جڑا قرآن نو سکھے تے سکھاوے۔ اللہ تبارک تعالیٰ دی نظر وچ او انسان ساری کائنات نال بہتر ہے کہ جڑا قرآن نو سکھدا ہے تے ان دی تعلیم دیندا ہے تے ان دی تعلیم سکھدا ہے۔ لہذا مقصد جی گل ہے کہ اگر کسی قسم دا کوئی جھگڑا ہوئے یا کوئی شک شبہ ہوئے تے شک شبہ دور کرنے واسطے اگر کوئی اٹھاوے کہ مینوں اللہ دے قرآن دی قسم کہ اے گل انج ہے تے جنوں قسم دتی ہے او قسم تے یقین کرے، اگر بالفرض یقین نہیں کردا تو اوندا قرآن تے ایمان نہیں، اور وہ توبہ طیب ہوئے اور نفل پڑھ کے دعا کرے یا اللہ کہ میں اے دی قسم نو قبول نہیں کیتا، لیکن یا اللہ بندہ پاویں جھوٹا سی پر تیرا قرآن اٹھا کے انہیں دعا کیتی یا اللہ انہیں قسم اٹھائی تے میں اس قرآن تے یقین کرنا پاویں کنا مرضی نقصان ہو جاوے، لیکن قیامت الدن تینوں اے قرآن شفا بھی دے گا، تیری بخشش بھی کرائے گا، لیکن جن نے اگر جھوٹی قسم چک لی تے اے وبال اوندے تے آ، لیکن منن والے نوں مننا چاہیے کہ یہ قسم جڑی اٹھائی ہے یہ میں انہوں نہیں ویکھدا پیا، میں تو رب کائنات دے قرآن ویکھدا پیا۔ اللہ تبارک تعالیٰ دی بارگاہ دعا ہے کہ اللہ تبارک تعالیٰ سانو کسے معاملے چ کسے مجمع دے وچ اگر اس دی گواہی مل جائے تو سانو اس دی گواہی نو قبول کرنا چاہیے ہے۔ وما علینا الا البلاغ المبین والحمد للہ رب العالمین۔